آپ سرکار عشق لیرنا محدثین فرماتے ہیں نشان پہ جانے پوچھا گیا علماء کیوں نہ دیا تسا آپ فرماتے ہیں میرے رب العالمین تو ڈرنا میرے پاک نبی نے فرمایا مرفق جنہ اے میرے سنے عمر تواڈے تے جنت واجب ہو گئی ہے لہذا تسا جنت جانا ہے اللہ کا فقیر ہوتا ہے رو رو کے آپ سرکار سنت محمدی ادا کر دینے میاں محمد جارت کڑی فرما دینے عشق جنا دی وہ ہڈی لجیا کم نادا رونا عشق جنا بچھڑے بھی روندے تے کمینا دا رونا سبحان اللہ آپ فرماتے ہیں اور جس دے دل وچ اللہ وحدہ لا شریک مولا جل وعلا دی محبت ہوے اللہ دی نبی دی محبت ہوے اللہ دے محبوب دا جڑا قرآن اتریا ہویا ہوے او دی محبت ہوے رب العالمین دے نال عشق محبت ہوئے رب العالمین دا خوف ہوئے فرماندے نے اگر انہاں نوں شہید کیتا جاوے انہاں دی ہڈیاں دے وچوں وی تانوں محبت رسول ملے گی سبحان اللہ فرماندے نے عشق جنا دی ہڈی رجیا جڑے اللہ دے فقیراں دے سامنے بیٹھن نا او جدو کلام کر دینے پھر انہاں دے دل بھی نور علا نور ہو جاتا سبحان اللہ فرمایا اس طرح کہ اللہ تعالیٰ انہاں دی برکت نہ انہاں دے دل دے وچ اپنی محبت ڈال چھڑدا سبحان اللہ فرمایا وہ محبت ایسی ہے پھر وہ بھی رون لگ جاتے پوچھا کیوں کہنے نے کہ یار بس اسی یہ نہیں رونے آج کل تو رونے روٹی نہیں ملی کپڑے نہیں ملے وہاں کوٹھی نہیں ملی کمیلیاں گوالا کرنا لی تو روٹی نہیں ملی کوئی آنے جی ماں چپنا نہیں ملیا کوئی آنے ماں کپڑے نہیں ملے گڑی نہیں ملی یہ کوئی نہیں حضرت عمر سرکار تو پوچھا کہ حضور تسا کیوں روتے ہو آپ نے فرمایا نہ پکڑنے واسطے رونا ماں نہ کوٹھیاں واسطے رونا ماں نہ مال واسطے رونا ماں میں رونا ماں رب العالمین دے محبت واسطے رونا ماں کدھر میرے کو غلطی نہ ہو جاوے آپ فرماتے ہیں بچھڑے بھی رون دے اجڑے بھی رون دے تے ملدے بھی رون دے کی مطلب فرمایا جڑے اللہ دے محبوب کو بہن والے نا وہ بھی روندے نہیں کیوں روندے کیونکہ انہاں دے بڑے روندے رہتے پھر نکے بھی رونا ہی ہے نا آپ فرماتے ہیں جس ویلے حضرت عمر دنیا تو پردہ فرما کے آج بھی اگر انہاں دی تاریخ پڑھیا جاوے نا یقین کرو اگر دل زندہ ہوئے دل وچ کتا نہ بڑھیا ہوئے سور نہ بڑھیا ہوئے دل زندہ ہوئے پھر حضرت عمر دا واقعہ سن کے نا بندہ رون لگ پہ جاتا ہے بندے دی پہلی نشانی ہے کہ صحابہ رسول دے عزت اور دفاع اولاد پہلے اتحاد صحابہ کرام جتنے بھی صحابہ رسول نے انہاں دے منن دے واسطے کوئی اتنی بڑی دلیل نہیں کہ کوئی دلیل نہیں سب نالوں پہلا باپ دا ایک ہونا پھر بندے دا نیک ہونا باپ کا ایک ہونا اور بندے کا نیک ہونا یہ ضروری ہے بس بندہ ایک ہوئے پیو ایک ہوئے ماں بھی ایک ہوئے تے ہوئے بھی نیک
پھر بندہ کدے گستاخ نہیں بن سکتا، پھر محمد عربی دا وفادار بن سکتا۔